السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن يطع الله ورسوله فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا علم و حکمت کی زینت ہے مولا علی، ایک رب کی عنایت ہے مولا علی،
علم و حکمت کی زینت ہے مولا علی، ایک رب کی عنایت ہے مولا علی، میرے آقا کی چاہت ہے مولا علی، مہتاب ولایت ہے مولا علی، شان حیدر سمجھ لو اسی بات سے، شان حیدر سمجھ لو اسی بات سے، رب تعالی کی نعمت ہے مولا علی، میرے آقا کے نظر میں میرے آقا کے گھر میں رہنے کے سبب بالیقین با کرامت ہے مولا علی، ذکر ان کا ذیشان کرتے رہو، ذکر ان کا ذیشان کرتے رہو، نکہت گل کی راحت ہے مولا علی۔ مختصر حمد و ثناء بعد، درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء سید الاولین والآخرین، امام اعظم، امام کائنات، امام المرشدین، امام المجاہدین، سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذاتی اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے نبی پاک علیہ السلام دے سارے یار ہی عظمت والے نے، سارے یار ہی جنتی نے، سارے یار میرے پیغمبر دے عادل بھی نے، صابر بھی نے، شاکر بھی نے۔ اگر میرے پیغمبر علیہ السلام دی گفتگو نو ویکھنا ہوئے تو میرے پیغمبر دے یاراں دی گفتگو نو ویکھ لو، میرے پیغمبر دے چلن نو، میرے نبی دے پھرن نو، میرے پیغمبر دی گفتار، گفتگو، چال، ڈھال، میرے پیغمبر دی نماز، ذکر، اذکار، قرآن، تلاوت، روزہ، نماز، ہر ایک عمل دی عکاسی میرے پیغمبر دے یاراں کر کے وکھائیے۔ انج سمجھ لو ایک قرآن وہ ہے جو آسمان تو آیا ہے، اور دوسرا قرآن وہ ہے جو میرے پیغمبر دا عمل صحابہ دی شکل اندر میرے توڑے کو لایا ہے۔ یہ اللہ پاک نے میرے پیغمبر دے یاراں نو عظمت شان عطا فرمائی۔ انہاں یاراں دے اندروں ایک یار، ایک میرے پیغمبر دا وفادار، ایک میرے پیغمبر دا جانثار، جنہ دا نام نامی اسم گرامی سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالی، نام علی ہے، کنیت ابو الحسن ہے، حضرت حسن رضی اللہ تعالی عنہ تو انہ دی ایک کنیت مشہور ہوئی، اور حضرت علی رضی اللہ تعالی عنہ رشتے دے اندر میرے پیغمبر دے چچا زاد بھائی لگ دینے، اور حضرت علی رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ السلام دی نبوت تو 10 سال پہلا مکہ مکرمہ دے اندر پیدا ہوئے، یعنی انج سمجھ لو میرے پیغمبر نو 40 سال تے نبوت ملی ہے، نبی پاک علیہ السلام دی 30 سالہ زندگی تو بعد حضرت علی رضی اللہ تعالی عنہ نو اللہ پاک نے پیدا فرمایا۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ فضائل و مناقب اللہ پاک نے بڑے عطا فرمائے نے۔
قرآن پاک دیاں چند آیتاں، نبی پاک علیہ السلام دی چند فرمودات اور حضرت علی رضی اللہ تعالی عنہ دی زندگی دے دو تین پہلو انشاءاللہ ذکر کرانگا۔ میری دعا ہے میں جو کچھ بیان کرا اللہ پاک میرے سمیت سانو سارے نو سن سنا کی او دے مطابق عمل دی اللہ توفیق عطا فرمائے۔ میرے جوڑ تسان دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے نازلون والا خالق کائنات دا قرآن بیان کر رہے ہیں۔ اللہ فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا۔ فرمایا کائنات دے لوگوں اللہ پاک نے انعام نازل کیتا ہے۔ اللہ پاک دے بڑے بڑے انعامات ہوئے نے نبیاں دے اوپر، صدیقاں دے اوپر، شہیداں دے اوپر اللہ پاک دے بڑے بڑے انعام ہوئے نے۔ اللہ پاک نے صالحین نیک لوگاں دے اللہ پاک نے بڑے بڑے انعام نازل فرمائے نے۔ حضرات محترم صدیقاں دے اندر میرے پیغمبر دا یار حضرت ابوبکر صدیق بھی آمدے نے، صدیقاں دے اندر میرے پیغمبر دا یار عمر بھی آمدے، صدیقاں دے اندر سچیاں دے اندر حضرت عثمان بھی آمدے نے، صدیقاں سچیاں دے اندر حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ بھی آمدے نے، شہداء دے اندر حضرت عمر، حضرت عثمان، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ، صالحین دے اندر صدیق فاروق عثمان و حیدر، میرے پیغمبر دے 1.5 لاکھ صحابہ سارے دے سارے صالحین دے اندر آمدے نے۔ انہاں دے اندروں ایک میرے پیغمبر دا یار علی رضی اللہ تعالیٰ عنہ۔ کون علی رضی اللہ تعالیٰ عنہ؟ 10 سال دی عمرے اللہ پاک نے اسلام دی دولت نال مالا مال فرمایا۔ ایک دن میرے پیغمبر علیہ السلام دے گھر دے اندر آئے، میرے پیغمبر علیہ السلام تے سیدہ خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ نماز ادا کر رہے نے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ علی 10 سال دی عمرے بچپن ہے حضرت علی دا، چل دیاں کھیل دیاں کھلام دیاں محبوب کائنات پیغمبر دے گھر دے اندر آگے حضرت علی پاک تے آ کر کے ویکھیا نبی پاک تے سیدہ خدیجہ نماز پڑھ رہیاں نے تے نبی پاک علیہ السلام نو حضرت علی فرماندے نے محبوب جی اے تسی کم کیڑا گھر دے پے ہو؟ نبی پاک فرماندے نے علی جی گل سنو نا، اللہ پاک نے مینوں اسلام دی دولت عطا فرمائی ہے، اللہ پاک نے مینوں نبوت ختم نبوت دا تاج پہنایا تے اس نبوت دے اندر اللہ پاک نے نماز بھی عطا فرمائی ہے، میں او نماز پڑھدا پیا ہاں۔ علی گل سننا، میں اللہ دا پیغمبر تینوں بھی دعوت دینا وا، تو بھی اسلام قبول کر لے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں محبوب جی میں انی دیر تک اسلام قبول نہیں کرانگا جب تک اپنے باپ ابو طالب دے نال مشورہ نہیں کر لواں گا۔ میرے نبی فرماتے ہیں علی گل سننا، اگر تو اپنے باپ ابو طالب دے نال مشورہ کریں گا این ممکن ہے کہ تیرا باپ تینوں کلمہ پڑھن تو روکے، اگر کلمہ پڑھنا ہی جانا ہے تو پھر انج کرنا چھپ کے کلمہ پڑھ لے، اپنے اسلام نو ظاہر نہ کر کلمہ پڑھ لے، جدو موقع ملے گا
گا اللہ پاک توفیق عطا فرمان گے اس وقت لوگاں دے سامنے اپنے ایمان نو ظاہر کر دے میں حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ٹھیک ہے محبوب جی میں سوچنا وا سوچ کر کے میں تہاڈا مشورہ کراں گا حضرت علی گھر دے اندر چلے گئے نے اللہ پاک نے حضرت علی دا شرع صدر کر دیتا ہے حضرت علی دے سینہ مبارک دے اندر اللہ پاک نے اسلام دی دولت نو رکھ دیتا ہے اسلام دی محبت نو رکھ دیتا ہے اللہ اکبر لالا اگلا دن ہویا حضرت علی رضی اللہ تعالیٰ نو چل دیاں میرے پیغمبر علیہ السلام دے کول آئے نے آ کر کے کہندے نے اللہ دے پیغمبر جی تسی کل مینوں کیڑا پیغام دیندے پئے سو نبی پاک فرماندے نے گل سن علی میں تینوں کل پیغام دیندا سی اسلام قبول کر لے ایک اللہ دی ربوبیت نو تسلیم کر لے اللہ پاک دی وحدانیت نو تسلیم کر لا حضرت علی رضی اللہ تعالیٰ نے فرماندے نے محبوب جی سلام لہان دا طریقہ کار کیے میرے نبی نے جو اپنا دست مبارک اگے کیتا حضرت علی پاک نے ہاتھ تیات رکھ کے کلمہ پڑھ لیا اللہ پاک نے اسلام عطا کر دیتا حضرت علی رضی اللہ تعالیٰ نے زندگی دی ایام گزار دے پینے حضرت علی فرماندے نے لوگوں اج اللہ پاک نے مینوں اسلام دی دولت نال مالا مال فرمایا آج میں اسلام نو سمجھیا مینوں سمجھ آ گئی ہے اللہ تو علاوہ الہ کوئی نہیں اللہ تو علاوہ مشکل کشا کوئی نہیں لات منات عزت حبل تے یعوق تے ود تے نصر سوا جڑے نے نا اس سارے تے سارے فضول نہیں حضرت علی فرماندے نے پھر اللہ پاک نے وہ بھی دن لے کے آندا فرماندے نے ایک دن میرے پیغمبر علیہ السلام تے میں تے نبی پاک انج مکہ مکرمہ دے اندر تشریف لے کر کے آیا حضرت علی فرماندے نے بیت اللہ دی چھت دے اوپر ایک تانبے دا بت بنایا ہویا حضرت علی فرماندے نے مینوں نبی پاک نے آکھیا اے علی نیچے بیٹھنا حضرت علی فرماندے نے میں نیچے بیٹھیا میرے جناب کندھیاں دے اوپر نبی پاک علیہ السلام نے اپنے قدم مبارک رکھے نے فرمایا علی جی کھڑے ہو نا حضرت علی فرماندے نے میرے کندھیاں دے اوپر نبی پاک نے اپنے قدم مبارک رکھے نے تے میں کھڑا ہوں دی کوشش کیتی ہے میرے کو کھڑا نہیں ہویا گیا میرے جناب لتاں کمبدیاں پیاں نے میرا جسم کمبدا پیا تے نبی پاک فرماندے نے علی جی بیٹھ جاؤ حضرت علی فرماندے نے میں بیٹھ گیا ہاں پھر نبی پاک نیچے بیٹھے نے حضرت آقا فرماندے نے علی جی میرے کندھیاں تے سوار ہوو حضرت علی فرماندے نے میں نبوت والے کندھیاں تے قدم رکھیا واہ علی میں تیری عظمت تو قربان جاواں کتے انہاں کندھیاں دے اوپر حسنین کریمین کھیل دینے کتے انہاں کندھیاں دے اوپر سیدہ فاطمہ کھیل دیاں نے کتے انہاں کندھیاں دے اوپر سیدہ زینب کھیل دیاں نے کتے انہاں کندھیاں دے اوپر سیدہ رقیہ کھیل دیاں نے کتے انہاں کندھیاں دے اوپر حضرت جناب ام کلثوم کھیل دیاں نے کتے انہاں کندھیاں دے اوپر میرے پیغمبر دی بیٹی فاطمہ دا بیٹا محسن کھیل دے کتے انہاں کندھیاں دے اوپر سیدہ زینب دی بیٹی اللہ اکبر میرے پیغمبر دی نواسی کھیل دیئے حضرات کندھے کیڑے کندھے نے اے او کندھے نے جنہ کندھیاں تے بارے خالق کائنات نے قرآن بیان کیتا فرمایا یا ایوہ المزمل انہ کندھیاں دے اوپر مزمل دی چادر ایک کیڑے کندھے نے اللہ پاک فرماتے نے یا ایوہ المدثر اے چادر اوڑن والے پیغمبر انہ کندھیاں دے اوپر چادر آئیے ایک کیڑے کندھے نے اے او عظیم کندھے نے جنہ کندھیاں دے اوپر اللہ پاک نے نبوت و ختم نبوت رکھ دیتی ہے حضرت علی فرماتے نے میں انہ کندھیاں دے اوپر سوار ہویا میں اپنے قدم رکھے نے انج نبی پاک کھڑے ہوئے نے آقا فرماتے نے علی جی گل سنو نا اے جڑا بیت اللہ دے اوپر بت بنے انہوں نیچے گرا دیو حضرت علی فرماتے نے کائنات دے لوگوں میں نبی پاک دے کندھیاں دے اوپر کھڑیاں ہو کر کے اس بت نو گرا کر کے نعرہ تکبیر بلند کیتا میں آکیا لوگوں کل بھی اللہ ایک سی اج بھی اللہ ایک جب تک
زندگی ہے جب تک سانس دے اندر سانس ہے اسی پیغام دیندے رواں گے مشکل کشا بھی اللہ حاجت روا بھی اللہ بگڑی بنان والا بھی اللہ سجدے دے لائق بھی اللہ قیام دے لائق بھی اللہ رکوع دے لائق بھی اللہ اللہ رب العزت دا قرآن بیان کر دے قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد اے کائنات دے لوگو آدم دا بھی رب اللہ نوح دا بھی رب اللہ ابراہیم دا بھی رب اللہ خلیل اللہ دا بھی رب اللہ ذبیح اللہ دا بھی رب اللہ 1,24,000 دے کم و پیش نبیاں دا بھی رب اللہ محمد مصطفیٰ دا بھی رب اللہ تے میں علی دا بھی رب اللہ ہے حضرت علی فرماندے نے میں بت نو گرا کے نعرہ تکبیر بلند کیتا اے اسلام لے کے آمدا حضرت علی رضی اللہ تعالی اللہ اکبر اللہ اللہ درام تجی وقار اللہ پاک نے میرے پیغمبر دے سے یار علی رضی اللہ تعالیٰ عنہ بڑیاں عظمتاں تے شاناں دے نوازیا ذرا غور کیجئے اللہ پاک نے قرآن پاک دے اندر میرے پیغمبر دے یار دا تذکرہ کنج کیتا اللہ رب العزت فرماتے نے والسابقون الاولون من المہاجرین والانصار فرمایا کائنات دے لوگو او لوگ جڑے لوگ اولیت اسلام لے کے آن والے اللہ پاک انہا تیرا دیو گیا رضی اللہ عنہم ورضوان حضرات دیوہ کر پہلے اسلام لے کے آن والے حضرت صدیق تی اللہ پاک را دیو گئے حضرت عمر تی اللہ پاک را دیو گئے حضرت عثمان تی اللہ پاک را دیو گئے حضرت علی رضی اللہ تعالیٰ نو تی اللہ پاک را دیو گئے حضرات دیوہ کر میرے پیغمبر دے ستارے نے اللہ پاک نے میرے پیغمبر نے 4 ستارے عطا فرمائے نے اللہ اکبر لالا میرے پیغمبر علیہ السلام ناؤ انہا ستارے ہم دے نال محبت کریا کر دے ویسے تے ساری صحابہ عظمت والے ساری عظمت تے شان والے نے لیکن اللہ پاک نے نہ 4 نو جڑی عظمت عطا فرمائیے انج سمجھ لو اللہ دے پیغمبر دے 1.5 لاکھ صحابہ دے اندروں جڑے میدان احد دے اندر گئے او عظمت والے میدان احد دے اندروں جڑے میدان بدر دے اندر 313 گئے او اس تو بھی زیادہ عظمت والے میدان بدر دے اندروں او میرے پیغمبر دے یار جنہوں عشرہ مبشرہ کیا جاندہ ہے او میرے پیغمبر دے یار اور بھی عظمت والے عشرہ مبشرہ دے اندروں میرے پیغمبر دیو 4 یار 4 خلفاء دینا دے بارے میرے پیغمبر نے فرمایا علیکم بسنتی و سنت الخلفاء الراشدین المہدیین فرمایا کائنات دے لوگو میری سنت تے عمل کرنا تے میرے خلفاء دی سنت تے عمل کرنا ہے میرے پیغمبر نے نہ 4 دی گل منن دا حکم دیتا ہے حضرات پتہ چلیا جڑا بندہ انہاں 4 دی گل من دے اللہ پاک او بندہ انج سمجھ لو جویں اللہ دے پیغمبر دی گل مند ہے اللہ اکبر اللہ تائیں تے پھر میں محبت نال انجا کیا کرنا اللہ اکبر فیضان محمد کی تصویر صحابہ ہے فیضان محمد کی تصویر صحابہ ہے اللہ کی شریعت کی تعبیر صحابہ ہے فیضان محمد کی تصویر صحابہ ہے اللہ کی شریعت کی تعبیر صحابہ ہے قرآن کلام اللہ ہے شان محمد کی قرآن کلام اللہ ہے شان محمد کی اور شان محمد کی تقریر صحابہ ہے
فیضان محمد کی تصویر صحابہ ہے، اللہ کی شریعت کی تعبیر صحابہ ہے، اگر کفر سے بچنا ہے صحابہ سے جڑ جاؤ، اگر کفر سے بچنا ہے صحابہ سے جڑ جاؤ، ظلمات کے طوفان میں تنویر صحابہ ہے، ظلمات کے طوفان میں تنویر صحابہ ہے، اللہ کی شریعت کی تعبیر صحابہ ہے، قال اللہ تعالی والسابقون الاولون من المہاجرین والانصار۔ اللہ پاک نے میرے پیغمبر دے یار علی نو شان عطا فرمایا۔ دوسرا مقام اللہ دے قرآن دا تے حضرت علی دی عظمت۔ اللہ اکبر، اللہ اللہ درام تے دیواکار، اللہ پاک دے قرآن دا دوسرا مقام سورۃ توبہ 11واں پارہ، اللہ پاک فرماندے نے التائبون العابدون التائبون العابدون الحامدون السائحون الراکعون الساجدون الآمرون بالمعروف والناهون عن المنکر والحافظون لحدود اللہ وبشر المؤمنین۔ فرمایا کائنات دے لوگوں میرے نبی دے یار کون یار نے؟ التائبون توبہ کرنے والے، العابدون عبادت کرنے والے، السائحون روزے رکھنے والے، الراکعون رکوع کرنے والے، الساجدون سجدہ کرنے والے، الآمرون بالمعروف والناہون عن المنکر۔ میرے پیغمبر دے یار کون یار نے؟ میرے پیغمبر دے یار نے کی دا حکم دے نے، برائی تو روک دینے۔ اللہ رب العزت فرماتے ہیں والآمرون بالمعروف والناہون عن المنکر والحافظون لحدود اللہ۔ اللہ پاک دیاں حداں دی جناب پاسداری کرنے والے انہا یاراں دے اندر میرے پیغمبر دا یار علی بھی آمدہ ہے۔ حضرات علی نمازی علی، علی تہجد گزار علی، علی نمازی علی، علی قاری قرآن علی، علی توبہ کرنے والا علی، علی عبادت کرنے والا علی، علی روزے رکھنے والا علی، علی رکوع کرنے والا علی، علی سجدے کرنے والا علی، علی نیکی دا حکم دین والا علی، علی برائی تو روکن والا علی، علی جناب اللہ پاک دی حداں نو کراس نہیں کرنے والا علی، علی اللہ پاک دی حداں دی پاسداری کرنے والا علی۔ یہ حضرات کون علی پاک نے؟ یہ تو علی پاک نے جنہاں نو اللہ پاک نے شان عطا فرمائیے۔ میرے پیغمبر دا دماد علی ہے۔ علی کون علی؟ میرے پیغمبر دا دماد علی۔ علی کون علی؟ حضرت عمر دا سسر علی ہے۔ علی کون علی؟ سیدہ فاطمہ دا زرتاج علی ہے۔ علی کون علی؟ حسنین کریمین دا بابا علی ہے۔ علی کون علی؟ علی صابر علی، علی شاکر علی، علی ذاکر علی، علی اللہ پاک دا ذکر کرن والا علی، علی بہادر علی۔ میدان عمل دے اندر ویکھو بہادری دا پیکر علی ہے۔ اگر صبرہ دے اندر ویکھو نا حضرت علی صابر علی نے، اگر شکر کرنے والے ہم دے اندر ویکھو میرے پیغمبر دے یار علی دا نام سرے فرستان دے۔ حضرات میرے پیغمبر دا یار علی کون یار ہے؟ ایتیو یار ہے جس علی دے بارے میرے پیغمبر فرمان دینے کائنات دے لوگو ان علیین منی وانا منہو، فرمایا علی میرے وچوں میں علی وچوں۔ اور اگلا جملہ میرے پیغمبر نے فرمایا وَخُوَ وَلِيُّ
कुल्लि मुमिनिन मिन बादी, मेरे पैगंबर दा सही फरमान दा में तिरमिज़ी दे अंदर है। आका फरमांदे ने कायनात दे लोगो अली मेरे विचों मैं अली विचों आ। और गल कर जनाब याद रखिया जे मेरे नबी फरमांदे ने कायनात दे लोगो मेरे तो बाद जिन्ने मोमन ने सारे मोमिना दा पीर अली पीर है। सारे मोमना दा पीर अली पीर है, सारे मोमना दा वली अली है। अज मोमन हर बंदा कहंदा मैं मोमन आ, भाबी कहंदा मैं मोमन आ, सुन्नी कहंदा मैं मोमन आ, शिया कहंदा मैं मोमन आ, देवबंदी कहंदा मैं मोमन आ। असी वेखना मोमन है कौन है, असी कुरान चो वेखना है। दावे ते असी सारे करने असी मोमन आ। एक असी अपनी जुबान चो मोमन कहने असी वंड कढ़नी है। नबी पाक ने वंड कढ़ी है, नबी पाक ने गल समझाई है। अली मोमना दा वली है, अली झूठियां दा वली नहीं, अली शराबियां दा वली नहीं, अली जनाब कबाबियां दा वली नहीं, अली जानियां दा वली नहीं, अली मोमना दा वली है, अली मोमना दा पीर है, अली मोमना दा रहबर है। असी मोमन लबना है। आज ये जरा गौर कीजिए, मोमन लबना है असी। अल्लाह अकबर लाजराम ते जीवाकार। कुछ मोमन ऐसे ने जड़े अपनी जुबान तो कहते ने मैं मोमना मैं मोमना। अल्लाह अकबर लाला हाथ जनाब वेख लो, चेहरा वेख लो, मोमना वाली शक्ल कोई नहीं, दाढ़ी मनवाई फिर दाती अपने आप नु मोमन कही जाता है। अल्लाह अकबर कई मोमन इंज दे ने ए रोड़ा ते वेख लो। अल्लाह अकबर नाले सिगरेट दा सूटा लाई जाता है, नाले कहंदा अली अली कहंदा पिया ना ना सोनिया इंज मोमन नहीं किया जाता। कई इंज दे मोमन ने अल्लाह अकबर जड़े जुबान तो नाले गालां कढ़ी जाते ने, नाले कहते ने अली साडा वली है। अल्लाह अकबर इनू मोमन नहीं किया जाता, अपने आप नु मोमन कहते ने ते नाले हजरत सहाबा किराम ते तबर्रा करते ने, इनू मोमन नहीं किया जाता। आइए मोमन मैं तुहानू विखाना चाहना दो आयतां कुरान पाक दियां। अल्लाह अकबर लाला पहला मुकाम अल्लाह पाक दे कुरान दा। अल्लाह पाक फरमांदे ने फरमाया लज़ीना युमिनून बिल गैबी व युकीमून सलाता व मिम्मा रज़क़नाहुम युनफिकून। फरमाया कायनात दे लोगो ईमान वाला कौन हुंदा है, मोमन केड़ा बंदा हुंदा है। एक मोमन वो बंदा है जिहड़ा अपनी जुबान ते खुद अपने आप नु मोमन कहंदा है। एक मोमन होवे जिन्हों अल्लाह पाक कुरान पाक दे अंदर मोमन कह रहे ने। फरमाया मोमन कौन हुंदा है जिहड़ा अल्लाह नु वेखम तो बगैर ईमान ले आवे, अल्लाह दे नबियां नु वेखम तो बगैर ईमान ले आवे, अल्लाह दे फरिश्तियां ते ईमान लेके आवे, अल्लाह पाक दियां किताबां ते ईमान लेके आवे, कयामत ते ईमान लेके आवे, अल्लाह अकबर फरिश्तियां ते ईमान लेके आवे, जन्नत ते जहन्नम ते ईमान लेके आवे, तकदीर दी अच्छाई ते बुराई ते मान लेके आवे। एक मोमन एक होंदा है। अल्लाह पाक ने दूसरी मोमना दी खूबी जिक्र कीती है। फरमाया वयुकीमून सलाता वयुकीमून सलाता। मोमन नमाजी होंदा है, मोमन बेनमाज नहीं होंदा, मोमन शराबी नहीं होंदा, मोमन नमाजी होंदा है, मोमन जानी नहीं होंदा, मोमन नमाजी होंदा है, मोमन कबाबी नहीं होंदा, मोमन नमाजी होंदा है। अल्लाह अकबर लाला हज़रात अल्लाह पाक ने मोमन दी दूसरी खूबी जिक्र कीती है। फरमाया मोमन नमाजी होंदे। तीसरी खूबी अल्लाह पाक ने जिक्र फरमाइए। फरमाया व मिम्मा रज़क़नाहुम युनफिकून। मोमन कौन है जिहड़ा अल्लाह पाक दे राह दे अंदर माल खर्च करदा है। हज़रात जीवा कर एक आए ते तीन खूबियां मोमिनीन दियां मिल गईयां। दूसरा मुकाम अल्लाह पाक दे कुरान दा। अल्लाह अकबर अल्लाह पाक दे कुरान दा जनाब 21वां बारा सूरा अहज़ाब दे अंदर अल्लाह पाक ने मोमन किन्ना नु आखिया। फरमाया अन्नबिय्यु औला बिल मुमिनीना अन्नबिय्यु औला बिल मुमिनीना मिन अनफुसिहिम व अज़वाजुहु उम्महातुहुम। फरमाया कायनात दे लोगो मोमन ओ हुंदा है जिहड़ा नबी दियां बीवियां नु अपनी मामा तस्लीम करे। हजरात एक मोमन ओ हुंदा है जिहड़ा अपने आप नु मोमन कवे, मेरे पैगंबर दी सैयदा आयशा नु ना मन्ने, ए मोमन नहीं हुंदा। मोमन रब ने कह दिता चौथी खूबी मोमन दी सैयदा आयशा नु अपनी मां मन्ने, हफ्सा नु अपनी मां मन्ने, जनाब मैमूना नु अपनी मां मन्ने, ज़ैनब नु अपनी मां मन्ने, खदीजा नु अपनी मां मन्ने। इधर मामा नु गाला कढ़ रहे, उधर मोमन कह रहे, नाले कह रहे अली मेरा अली है, और तेरा अली नहीं। अल्लाह दी कसम मैं गल नहीं कर रहा, एक गल मेरे पैगंबर ने वंड कढ़ीए। अली मोमना दा वली है, अली झूठियां दा वली नहीं, अली सिर्फ दावे वालियां दा अली नहीं, अली सच्चे मोमना दा वली है। सच्चा मोमन कौन है? जिहड़ा सैयद
عائشہ نو ماں منے، جڑا سیدہ حفصہ نو ماں منے، ازواج مطہرات نو ماما منے، انہاں دا علی مومن ہے، انہاں دا علی ولی ہے، انہاں مومنہ دا علی ولی ہے، جڑا نمازی ہے او دا ولی علی ہے، جڑا قرآن دا قاری ہے او دا ولی علی ہے، جڑا تہجد گزار ہے او دا ولی علی ہے، جڑا شرابی ہے او دا کوئی دوست علی نہیں۔ علی دوست نمازی دا دوست ہے، علی دوست تہجد گزار دا دوست ہے، علی دوست میرے پیغمبر دیاں بیویاں دا حیا کرنے والے دا دوست علی ہے۔ حضرات علی کون علی ہے؟ علی مومنہ دا علی ہے، علی شرابیاں دا علی نہیں، علی کبابیاں دا علی نہیں۔ آج لوگ دعوے کر دینے علی میرا ہے، علی میرا ہے۔ اوہ اللہ دی قسم میں نہیں کہہ رہا، پوری کائنات دے سردار پیغمبر نے کہہ دیتا ہے جیڑا مومن ہے او دا علی ولی ہے۔ رب نے کہہ دیتا ہے مومن او ہندہ ہے جیڑا میرے پیغمبر دیاں بیویاں نو اپنیاں ماما تسلیم کرے۔ ماما تو ماندہ نہیں تھی حضرت علی نو اپنا ولی کہنا ہے، کدی نہیں ہو سکتا، تیرا جھوٹا دعویٰ تے ہو سکتا ہے، لیکن اللہ دی قسم اٹھا کے کہنا تو ولی نہیں ہو سکتا، حضرت علی تیرا ولی نہیں ہو سکتا، کیونکہ تو میرے پیغمبر دیاں بیویاں دا گستاخ ہیں۔ میرے پیغمبر دیاں بیویاں تو ماما نہیں ماندا، جدو تو ربی دیاں بیویاں نو ماما نہیں ماندا، رب تینو مومن نہیں ماندا۔ جدو تو مومن نہیں تھی علی تیرا نہیں، علی میرا ہے۔ کیوں میرا ہے؟ کیونکہ میں بیویاں دا بھی احترام کرنا، میں نبی پاک دیاں بیویاں دا بھی احترام کرنا، نبی پاک دے یاراں دا بھی احترام کرنا، نبی پاک دیاں بیٹیاں دا بھی احترام کرنا، نبی پاک دیاں جناب نواسیاں دا بھی احترام کرنا، نبی پاک دے نواسیاں دا بھی احترام کرنا۔ تا کر کے میں دعویٰ کرنا اور لوگوں کل بھی علی میرا، آج بھی علی میرا، اور کل صحابی علی نال محبت کر دے سن، آج وہابی علی نال محبت کر دینے، تائی تے پھر میں انج کمانگا اللہ اکبر، اللہ ادرام تیزی وقار، اللہ کا وہ شیر ہے ولیوں کا ولی ہے، یہ میرا علی میرا علی میرا علی ہے۔ اللہ کا وہ شیر ہے ولیوں کا ولی ہے، یہ میرا علی میرا علی میرا علی ہے۔ اللہ کا وہ شیر ہے ولیوں کا ولی ہے، یہ میرا علی میرا علی میرا علی ہے۔ دلہن بنی ہے فاطمہ دولہا ہے مرتضیٰ، دلہن بنی ہے فاطمہ دولہا ہے مرتضیٰ، بن ٹھن کے یہ بارات مدینے سے چلی ہے، یہ میرا علی میرا علی میرا علی ہے۔ اوہ ایدہ ہندہ علی والا، اوہ آج تو بعد، آج جمعے تو بعد یاد رکھیا بازار دے اندر ویکھیا جے جڑا بے نماز ہے اپنی زبان چکوے میں مومنہ، آج تو بعد وانڈ نبی پاک نے کر دیتی ہے۔ یاد رکھیا جے بے نماز مومن نہیں ہوندہ تے جڑا مومن نہیں ہوندہ علی دا پیارا نہیں ہوندہ۔ علی دا پیارا نمازی ہوندہ ہے، شرابی علی دا پیارا نہیں ہوندہ، کبابی علی دا پیارا نہیں ہوندہ، زانی علی دا پیارا نہیں ہوندہ۔ جڑا 10 محرم نو ماما نو گالاں کڈے او علی دا پیارا نہیں ہوندہ۔ علی دا پیارا او ہوندہ ہے جڑا ماما دا حیا کردہ ہے۔ اوہ حلالی ماما والے علی دا حیا کردے نے، علی اونا دا جناب محبت والا ہے جنہ دیاں ماما حیات والیاں نے، جنہ جڑے اپنی ماما دا حیا کردے نے، اللہ پاک نے اینا دا علی نو دوست بنایا ہے۔ اللہ اکبر، اللہ ادرام تیزی وقار، خالق کائنات دے قرآن دا تیسرا مقام حضرت علی رضی اللہ تعالیٰ نو دی عظمت شان ہے۔ اللہ رب العزت دا قرآن ہے، فرمایا محمد الرسول اللہ والذین معہو اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ فرمایا کائنات دے لوگو محمد الرسول اللہ کون نے؟ صلی اللہ علیہ وسلم اللہ دے پیغمبر دے آخری نبی نے۔ والذین معہو انہاں دے نال چلن والے حضرت صدیق اکبر اشداء علی الکفار۔ حضرات تیزی وقار سب مفسرین دا نظریہ ہے اشداء علی الکفار تو مراد کافران واسطے سخت طبیعت حضرت عمر رضی اللہ تعالیٰ نو، رحماء بینہم دی عملی تصویر آپس دے اندر محبت کرنے والے، آپس دے اندر پیار کرنے والے حضرت عثمانی غنی رضی اللہ تعالیٰ نو، تراہم رکعا سجدا ہر وقت رکوع اندر، ہر وقت
وقت قیامت رہن والے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ اللہ پاک نے اس آیت دے اندر بھی میرے پیغمبر دے یار حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی عظمت دے شان نو بیان کیتا ہے حضرات دی وقار اللہ پاک دے قرآن دے ایک اور مقام سنیے اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا انفقوا من طیبات ما کسبتم ومما اخرجنا لکم من الارض فرمایا اے ایمان والیو ایمان والے نو اللہ پاک نے حکم دیتا فرمایا ایمان والیو اللہ پاک نے جو تانوں پاکیزہ رزق دیتا ہے جو اللہ پاک دی زمین تو تسی رزق حاصل کر دیو اے رزق اللہ پاک دے راہ دے اندر خرچ کریا کرو حضرات دی وقار اس آیت دا مصداق حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ حضرت علی سخی علی اللہ اکبر سخاوت دی گل تے گلتے ذرا توجہ کریا جے سیدنا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ انج صحابہ کرام دے اندر بیٹھے نے ایک غریب جا ماڑا جا بندہ آیا حقی کہنے لگا امیر المومنین دی اے علی پاک جی میں بڑا غریب انسان ہاں بھوک بڑی لگی ہے میں گھر دے اندر بھی جناب بھوکا پھر دیاں نے گھر دے اندر بھی افاقے نے گھر دے اندر بھی غربت میں بھی بڑا بھوک دے اندر جناب نے ڈال ہویا پھرنا علی پاک جی مینوں ایک درم دے دیو نا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے قریب نا حضرت حسنین کریمین بیٹھے نے ایک درم منگیا لوگوں ذرا توجہ کریا جے اج ہر بندہ دعویٰ کر دے علی میرا ہے لیکن جدو مسجد دی ماں جناب تاون دی گل آ جائے سارے بندے بھج دے نظر آندے نے جدو کوئی نیکی دا کم آندا ہے نا جدو کوئی کہہ دیتا جائے اللہ دے گھر دا کام کرنا ہے اوتھے جناب سارے دور دور ہوندے نے دعویٰ کرنے والے سارے ہی نے لیکن تاون کرنے والے چند بندے ہوندے نے حضرات علی نال محبت کرنے والا بندہ اس گل نو یاد کر کے لے دیا جے علی سخی علی ہے علی سخی علی ہے علی دی نال محبت کرنے والا بھی سخی ہویا کردا ہے اللہ اکبر حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ بندہ کہنے لگا اے امیر المومنین جی مینوں ایک درم دے دیو حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے بیٹیاں نو حضرت حسنین کریمین نو بھیجیا کر دے اندر جاؤ اپنے ماں فاطمہ دے کولوں پوچھو نا اللہ پاک نے کوئی جناب دولت دیتی ہے کہ نہیں دیتی سیدہ فاطمہ دے کول گئے نے تے سیدہ فاطمہ جناب قربان جاواں انج دی بیوی ہوے اوے بیویو اگر تہاڈا خامد کتے اللہ دے راہ دے اندر خرچ کر لوے انہاں نو روکیا نہ کرو ایویں نہ کہندے رہیا کرو کہ گھر دے اندر کھان نو شے کوئی نہیں اللہ اکبر تو جناب صدقے کردا پھرنا ہے کئی ساڈیاں ماواں وی انج دیاں ہوندیاں نے جناب کوڑے مزاج دیاں بندہ جے کتے یار سجن نو بلا کے دعوت کر دے یا کسے جناب عالم دین نو بلا لے یا کسے غریب نو بلا کے دعوت کر دے ایک کہن لگی اللہ گھر دے اندر سالن نہیں پکدا تے تو دعوتاں کری جانا ہے گھر دے اندر کھان نو شے کوئی نہیں تو مسیتے ہی دتی جانا ہے گھر دے اندر کھان نو شے کوئی نہیں تو غریباں جی ونڈدا پھرنا جیڑا 100-200 ہوندا ہے بھی تو غریباں جی ونڈ دیندا اور نہ میری ماں بہنوں انج نہ کریا کرو اے میری تیری جناب میرے پیغمبر دی بیٹی سیدہ فاطمہ نے پیغام کی دیتا اللہ اکبر لالا سیدہ فاطمہ فرماندیاں نے اے میرے شہزادیو تسی آئیو ایک درم لین واسطے آئیو میرے گھر دے اندر 6 درم نے اللہ اکبر لالا جاؤ اپنے باپ علی دے کولوں پوچھ کے آؤ نا اگر علی باپ تہاڈا اجازت دیندا ہے میرا سرتاج علی اگر اجازت دیندا ہے پھر انج کرو نا میں 6 درم دے راہ اللہ پاک دے راہ دے اندر خرچ کرن واسطے تیار ہاں اور سونے میں قربان جاواں علی بھی سخی علی ہے اے بیٹی کے دی بیٹی ہے اے کملی والے دی بیٹی ہے اے بیٹی کیڑی بیٹی ہے جس بیٹی دے بارے میرے پیغمبر نے فرمایا فاطمہ تو بضعۃ منی فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے اور لوگوں بیٹی کیڑی ہے سیدۃ نساء اہل الجنہ بیٹی ہے ایک کون بیٹی ہے اللہ اکبر اللہ والا کی کہندا ہے زہرا رسول دی بیٹی ہے عائشہ صدیق دی بیٹی ہے زہرا رسول دی بیٹی ہے عائشہ صدیق دی بیٹی ہے اے شجرہ اکو گردائے اس گل تو منکر زڑدائے اس گل تو منکر زڑدائے مومن دا سینہ ٹھردائے زہرا رسول دی بیٹی ہے عائشہ صدیق دی بیٹی ہے اے شجرہ اکو گردائے اس گل تو
تو منکر سڑدا ہے اس گل تو منکر سڑدا ہے مومن دا سینہ ٹھردا ہے پہلی کلمہ صدیق نے پڑھیا ہے پھر لڑ محبوب دا پڑھیا ہے پہلے کلمہ صدیق نے پڑھیا ہے پھر لڑ محبوب دا پڑھیا ہے تابعدار نبی انور دا ہے اس گل تو منکر سڑدا ہے اس گل تو منکر سڑدا ہے مومن دا سینہ ٹھردا ہے آ تینو شان دسا نبی دیاں دیاں دا آ تینو شان دسا نبی دیاں دیاں دا زہرا زینب کلثوم نال پاک رقیہ دا اے دیاں غن پاک رسول دیاں بے بہنا غن پاک بطول دیاں اے دیاں غن پاک رسول دیاں بہنا غن پاک بطول دیاں ارشاد رب اکبر دائے اس گل تو منکر سڑدا ہے اس گل تو منکر سڑدا ہے مومن دا سینہ ٹھردا ہے اللہ اکبر لالا سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ سیدہ فاطمہ فرماتی ہیں میرے شہزادیوں جو کرو نا تسی ایک لین آئے ہو میرے گھر دے اندر 6 درہم نے جاؤ اپنے بابی علی دے کولوں پوچھ کے آؤ اگر تہاڈا بابا علی اجازت دیندا ہے میں 6 دے 6 اللہ دے راہ دے اندر خرچ کر دیواں گی اللہ پاک ساڈا خود ہی محافظ بن جائے گا اللہ پاک ساڈی خود ہی بھی مدد فرمائے گا شہزادے آئے دوڑ دیاں بابا جی ساڈی ماں دی فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے میرے گھر دے اندر 6 درہم نے اے جڑا غریب بندہ تہاڈے کول لین واسطے آیا ہو سکتا ہے شرم دی وجہ تو 1 درہم مانگدا ہوے اے دی ضرورت زیادہ ہوے انج کرو نا میں تانوں کہنی ہاں میں تانوں مشورہ دینی ہاں تسی 6 دے 6 ہی دے دیو نا علی پاک دی جناب چہرہ مبارک دے اوپر مسکراہٹ آئی واہ فاطمہ میں تیری عظمت تو قربان جاواں واہ فاطمہ میں تیرے صبر تے شکر تو قربان جاواں واہ فاطمہ میں تیری جناب استقامت تو قربان جاواں واہ فاطمہ میں تیرے توکل تو قربان جاواں سیدہ فاطمہ دی جناب توکل نو ویکھ کر کے حضرت علی فرماندے نے جاؤ شہزادے لے کے آؤ نا 6 درہم لیاندے گئے تے حضرت علی پاک دے انج ہتھاں دے اوپر رکھ دتے گئے نے اللہ اکبر حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے ہاتھ دے اندر نے غریب نو بلایا بلا کر کے کہندے نے اوے اللہ دے بندیا پھڑ 6 درہم تے جا اللہ کو میرے واسطے اللہ پاک دے کولوں دعا کر دیویں اے جناب مسکران لگ گیا تے حیران ہویا کہن لگا علی پاک جی میں 1 درہم منگیا تسی شاید میرے نال مذاق کر دے پئے ہو حضرت علی فرماندے نہیں جا رہا میں مذاق نہیں کردا جا میں تینوں 6 درہم دے دیتے نے اللہ اکبر سونےو توکل ویکھیا جے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی سخاوت تے غور کیجئے حضرت جناب فاطمہ دی سخاوت تے غور کیجئے 6 گھر دے اندر درہم نے سارے اللہ پاک دے راہ دے اندر خرچ کر دیتے رہے اللہ اکبر او غریب لے کر کے جاندا پیا تے نالے دعاواں دیندا پیا کچھ وقت نہیں گزریا اللہ اکبر لال ایک بندہ گزریا او دے ہاتھ اندر ایک اونٹ دی نکیل پکڑی ہوئی ہے اے بندہ گزر رہا تے حضرت علی فرماندے نے اللہ دے بندیا میں تیرا اونٹ مینوں بڑا پسند آیا اے تیرا اونٹ مینوں بڑا پسند آیا کیا تو ویچنا چاہنا ہے کہ نہیں ویچنا چاہندا کہندا جی بالکل میں ویچنا چاہنا وا حضرت علی فرماندے نے پھر انج کرنا میرے نال سودا طے کرنا اے جناب سودا طے ہون لگ گیا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے نال سودا طے ہوندیاں 40 درہم دے اندر نا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے دے نال سودا طے کر لیا حضرت علی فرماندے نے یارا گل سننا 1 مہینے تو بعد میں تینوں تیرے 40 درہم دیواں گا ادھار سودا کر لیا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے اے اونٹ دے کر کے چلا گیا کچھ وقت نہیں گزریا تے ایک اور بندہ آیا انہاں کر کے اونٹ ویکھ گیا تے بڑا راضی ہویا یار اونٹ بڑا پیارا ہے یار اونٹ بڑا خوبصورت نظر آندا ہے کس بندے دا اونٹ ہے دسن والیاں
دسیا یار حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا اونٹ ہے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ بلایا گیا، بلا کر کے نوجوان کہنے لگا علی جی مینوں پتہ چلی ہے تسی اونٹ بیچنا چاہتے ہو؟ جی جی میں اونٹ بیچنا چاہنا وا۔ اور لوگو اللہ پاک نے وعدہ کیتا ہے رب دے راہ دے اندر ایک خرچ کرو اللہ پاک ایک دے بدلے دے اندر 10 گنا عطا کر دینے۔ اے ویکھیا جی حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ اللہ پاک نے ایک دے بدلے دے اندر 10 کنج عطا فرمائے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں جی جی یار آپ بالکل میں جناب اونٹ فروخت کرنا چاہنا وا۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ بندہ کہنے لگا علی جی کنے دا تسی اونٹ فروخت کرنا چاہتے ہو؟ حضرت علی فرماتے ہیں میں 100 درہم دا اونٹ جناب فروخت کرنا چاہنا وا۔ وہ کہندا جی بالکل میں جناب خریدن واسطے تیار ہاں۔ ان 100 جناب درہم دیتا، 100 درہم دے کر کے اونٹ دی نکیل پکڑی تے چلا گیا۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے 40 درہم اس بندے دے واپس کر دیتے۔ ایک جناب 6 درہم دے بدلے دے اندر 60 درہم باقی بچ گئے۔ اللہ دسنا چاہتے ہیں اور لوگوں میرا علی میرے تے توکل کر کے 6 خرچ کیتے سن، میں ایک دے بدلے دے اندر 10 بنا کر کے 6 دے بدلے دے اندر 60 عطا کر دیتے ہیں۔ ہے جی حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی سخاوت، انج دی کوئی سخاوت کر دے اسی تا سوچ دے رہنے ہیں کہ کڑنے نہ پہ جان کتے مسیحتے مولوی مانگ نہ لوئے۔ کئی بندے تے انجدے ہوندے نے اللہ معاف فرمائے، میں کوئی شاید بندہ ہے نہ سمجھے کہ مینوں طنز کر رہے نہیں اتنے اعلان کر دیے نا، کئی بندے تے باہر بہ کے اتھو ہی اٹھ کے چل جاندے نے کہ مولوی تے ساڈی نظر نہ پہ جائے۔ واہ میں قربان جاواں علی میں تیری عظمت تو قربان جاواں تیری سخاوت تو 6 درہم 6 دے دیتے اللہ پاک نے 6 دے بدلے دے اندر 60 عطا کر دیتے، 40 عہدے بھی دے دیتے 60 پھر بچ گئے۔ اے جے انفقو من طیبات ما کسبتم حضرت علی مصداق نے۔ اللہ اکبر اللہ اللہ درام تیزی وقار کون علی رضی اللہ تعالیٰ عنہ سائیں تو پھر میں انج کیا کرنا اللہ اکبر اللہ اللہ درام تیزی وقار کون علی رضی اللہ تعالیٰ عنہ اللہ اکبر علی سونے پہ کرندہ نال فاتح خیبرندہ علی سونے پہ کرندہ نال فاتح خیبرندہ جگ سارا جان دائے وغابی نوکر حیدر دا جگ سارا جان دائے سنی نوکر حیدر دا کیوں دور دور رہنا ہے نہیں کول میرے بہنائیں اس لئی چن مکھنا تو برا منو کہنا ہے کیوں دور دور رہنا ہے نہیں کول میرے بہنائیں اس لئی چن مکھنا تو برا منو کہنا ہے آرولا مکا دیواں آرولا مکا دیواں نالے ٹاکیا جلا دیواں جتی سونے حیدر دی اے تاج میرے سر دا اے جتی سونے حیدر دی اے تاج میرے سر دا اللہ اکبر لالا درام تیزی وقار۔ ایک اور مقام حضرت علی پاک دی عظمت دی اندر 6واں مقام قرآن پاک دا اللہ اکبر لالا درام تیزی وقار۔ اللہ رب العزت فرماندے نے فرمایا یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول فرمایا کائنات دے لوگو اللہ تے اللہ دے رسول دی اطاعت کرو۔ حضرات تیزی وقار اللہ تے اللہ دے رسول دی اطاعت کنج کرنی ہے؟ حضرت علی رضی اللہ تعالیٰ نے سمجھایا اللہ تے اللہ دے رسول دی اطاعت کنج کرنی ہے۔ اللہ اکبر لالا میرے محبوب پیغمبر علیہ السلام نے نا مکے دے لوگاں دے اوپر حملہ کرم دا ارادہ بنایا۔ اللہ اکبر مدینے دے اندر ارادہ بنایا، مشورہ کیتا صحابہ کرام دے نال اور اللہ پاک دے کولوں دعا کیتی ہے اللہ جی میں تواڈے کولوں دعا کرنا وا اللہ میں مشورہ کر لیا میں کافراں تے حملہ کرنا چاہنا وا اللہ جی کافراں تک میری خبر نہیں پہنچنی چاہیے۔ اللہ اکبر میرے پیغمبر دی دعا
اور میرے پیغمبر دے یاراں دا مشورہ اللہ پاک نو بڑا پسند آیا. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے یاراں دے اندروں ایک یار حضرت حاتب بن نبی بلتا رضی اللہ تعالی عنہ انہاں دے دل دے اندر خیال آیا یار مکے دے اندر میرے خاندان دے لوگ رہندے نے, مکے دے اندر میرے کنبے قبیلے دے لوگ رہندے نے, مکے دے لوگ نہ مکے دے اندر میرے محبت کرن والے میرے رشتہ دار رہندے نے, کیوں نہ ہوئے اللہ دے پیغمبر اوتھے حملہ کرنا چاہندے نے, زیادہ نہیں تے کم دے کم میں اپنے خاندان دے لوکاں نو بچا لواں, زیادہ نہیں تے کم دے کم اپنے خاندان دے لوکاں نو کچھ نہ کچھ اطلاع کر دیواں تاکہ وہ اپنا کچھ نہ کچھ سدے باب کر لین. اللہ کو اکبر. اللہ پاک نے نا وحی دے ذریعے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو دس دیتا, فرمایا سونیا حاتب بن نبی بلتا نے نا ایک عورت نو رکارے کر کے دیتا, عورت جا رہی ہے تے روضہ خاک نامی جگہ تے عورت ٹھہری ہے, جاؤ جا کر کے عورت دے کولو رکا لے لو نا. اللہ کو اکبر. میں قربان جاواں سونیو ذرا دنیا دے تصور اندر آ کے سوچیا جے ساڈے کول نبی پاک دا فرمان آندا ہے, اسی کنی وار سوچنے آ یار نبی دا فرمان آ گیا تے میں سوچ کے دساں گا, یار نبی پاک دا فرمان آیا میں مشورہ کر کے عمل کراں گا, میں سوچاں گا, میں سمجھاں گا, اگر میری طبیعت نے اجازت دیتی میں تاں کر کے اس حدیث سے عمل کراں گا, وگرنہ میں حدیث سے عمل نہیں کراں گا. اللہ کو اکبر. لیکن علی پاک کون؟ علی پاک نے میرے پیغمبر علیہ السلام دے الفاظ دا کتنا حیا کرنے والا, میرے پیغمبر دے الفاظ دی کتنی جناب سمجھ رکھن والا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے نا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نال دو یاراں نو بھیجیا, فرمایا جاؤ علی جی روضہ خاک نامی جگہ تے عورت جا رہی ہے, اس عورت دے کولوں رکا لے کر کے آؤ نا. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ سفر دی منزلاں طے کردیاں اوتھے پہنچے نے. اللہ کو اکبر. عورت نو ویکھیا فرمان لگے اللہ دی بندیے اے بی بی سانو رکا دینا, جڑا رکا تو مکے دی اندر لے کے جا رہی ہے. عورت پیراں تے پانی نہیں پین دیتا, جویں ساڈیاں بیبیاں نے سارا دن لڑ لڑ کے کہندے میرا تے صبر ہی ہے, اس بی بی نے بھی پیراں تے پانی نہیں پیا, اوئے میرے کو رکا, میرے کو کتھوں رکایا, او میں تے ہے ہی نہیں, میں تو بی بی نہیں جس بی بی کو رکا ہے, میرے کو تے رکا کوئی نہیں, پیراں تے پانی نہیں پین دیتا, دعائی خدا دی میرے کو تے رکا ہی کوئی نہیں. تے نال دے یار کہندے نے علی جی اینا جو رولا پاندی پئی ہے چھڈو پرے, ہو سکتا کسی اور کول ہوے. واہ میں قربان جاواں جڑا علی پاک نے جواب دیتا, فرمایا لوگو اے میرے یارو گل سنو, میرا پیغمبر آسمان دڑام کر کے زمین تے گر سکدا ہے, زمین دے اندر دڑالاں پہ سکدیاں نے, سمندراں دے اندر اگا لگ سکدیاں نے, لیکن میرے پیغمبر دی زبان چ جھوٹ نہیں نکل سکدا. میرے پیغمبر نے کہہ دیتا ہے بی بی میں تیرے کولوں رکا لے کے جاواں گا. اللہ کو اکبر. اللہ نبی پاک دے یار سیدنا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ الفاظ دا حیا کتنا حیا. حضرت علی فرماندے نے بی بی گل سننا, اگر رکا نہیں دیں گی پھر یاد رکھ لا میں علی تیری تلاشی لواں گا, پھر میں تیرے کولوں رکا لے لواں گا. انہیں ویکھیا جدو علی کولوں جان نہیں چھوڑ دی, انہیں والاں دیاں میڈیاں کھولیاں تے رکا سامنے کر دیتا. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے سمجھا دیتا مصور کھینچ وہ نقشہ جس میں یہ صفائی ہو, ادھر فرمان محمد ہو ادھر گردم جھکائی ہو. حضرت علی رضی اللہ تعالیٰ نے گل سمجھائی, اور لوگو میرے پیغمبر دا فرمان آدا ہے ساری دنیا جان دیئے تے چلی جائے, پیغمبر دا فرمان نہ چھڑیا کرو. اے جی اللہ پاک دے پیغمبر دا یار حضرت علی رضی اللہ تعالیٰ نے تائیں جی اللہ پاک نے قرآن پاک دے اندر اعلان فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا. دنیا دے اندر بھی کامیاب, کل قیامت والے دن بھی کامیاب. او کامیاب جنہیں علی جیسی اطاعت کر کے بخائی. حضرت علی نے اطاعت کی تھی, اللہ پاک نے شان عطا فرمایا. میرے پیغمبر فرماندے نے من ازا علی فقد ازانی, جنہیں علی نو تکلیف دیتی انہیں میں نو تکلیف دیتی. من کنت مولاہ فہذا علی مولا, جدا علی مولا او دا میں مولا. کون علی پاک نے جنہ دے بارے میرے پیغمبر نے فرمایا ان علی منی و انا منہ, علی میرے وچو میں علی وچو. حضرات کون علی پاک نے, اے
او علی نے جنہوں نے میرے پیغمبر نے غزوہ تبوک دے موقع تے پیچھے چھوڑیا. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے کہا محبوب جی مینوں چھڈ کے جا رہے ہو؟ فرمایا علی تیری میری نسبت انجے جو موسیٰ تے ہارون دی نسبت ہے. حضرات کون علی ہے ادنال میں محبت کرنا. کیوں محبت کرنا؟ کیونکہ ادنال علی محبت نبی پاک محبت کر دینے. علی کون ہے جدنا رب محبت کرے وہابی کیوں نہ کرے. اوے علی تے او علی ہے جدا ذکر میں نماز اندر کرنا, جدا ذکر میں تشہد اندر کرنا, جدا ذکر میں دعا دے اندر کرنا. میں سمجھنا او لوگوں نماز نماز نہیں جدے اندر علی دا ذکر نہیں, او دعا دعا نہیں جدے اندر علی دا ذکر نہیں. میری محبت علی ہے, میرا پیار علی ہے. کوئی لوگ علی نال محبت کر دے شراب دا سوٹا جناب شراب دی جناب کوٹ لا کے حضرت علی دا نام لیندے نے, کوئی سگریٹ دا سوٹا لا کے حضرت علی دا نام لیندے نے. او لوگوں میری محبت ہے وے, میرا پیار ہے وے, اہل الحدیث دے طالب علم دا بچے دا پیار ہے وے. او لوگوں میں جدو بھی حضرت علی دا نام لینا با وضو ہو کے لینا, ممبر رسول تے چڑھ کے لینا, مصلی رسول تے چڑھ کے حضرت علی دا نام لیا کرنا. میری محبت ہے, میری محبت شرابیاں والی نہیں, میری محبت کبابیاں والی نہیں. کل بھی علی میری محبت سی, آج بھی میری محبت ہے. کل علی نال صحابی محبت کر دے سن, آج علی نال انشاءاللہ وہابی محبت کر دینے. اور کل قیامت دا دن ہوئے گا, اللہ پاک دی عدالت دی اندر جاواں گے انشاءاللہ. اللہ پاک سانو علی دا ساتھ دے کر کے جنت عطا کر